سلامت رہو چس کرو یار حدیث آتے سبحان اللہ ورنہ شیرہ دی تو میں مارکیٹ حضور دے سونے زمانے تے زہری طور تے جڑیاں جنگاں ہوئیں او ہن 37 3 تے 7 37 لیکن پوری 37 جنگاں دے وچ جڑے بندے مرنے دوہاں پاسوں حضور دے غلام شہید ہوئے یا کافراں دے مرن انہاں دی تعداد 440 کرو فیصلہ کوئی عیسائی یہودی بے ایمان مرزائی کتا ادھی اکھے اکھ پا کے گل کر کہ حضور دے زمانے 37 جنگاں دے وچ دوہاں طرفوں 440 450 بندہ فوت ہوئے تو اڈی دوئی جنگ عظیم دے وچ 2.5 کروڑ بندہ مرے ہے کلی جرمنی دا 1.5 کروڑ بندہ مرے ہے ہون دسو دہشتگر تسا ہو یا مسلمان وڈے دہشتگاری دی یہ انگریز نہیں کتے حضور دے ہزاراں غلام کشمیر ادھے فلسطین حضور دے غلام شہید پہ امریکہ کتا ہر پاسے ٹانگ اڑائی کھلوتا ہے او دی ایک کتی اتھے پھسی پئی ہے تبے چین ہوئے کہیں تو انہوں نے گلنا کھے لگے تو انتا او مولوی جڑا کان تے ہاتھ رکھے تے او سے لے آنکھ کھولے جیسے سارے واگ جا جولی ہے جی پاؤ یا یہ پڑھی لکھی دنیا ترستی ودی ہے کوئی ہو جا عالم تو ہوئے جو ساڑھی جولی ہے جی کچھ پاؤ میں وقت تو آنے نال مخاطب آنجے سبحان اللہ آتی ہوتا مومن دی تعریف کیا ہے ایمان دا مان نہیں امن دیونا مومن دی تعریف حدیث پاک کے چھے من آمنہ الناسو علا دمائہم و اموالہم و آرادہم مومن ہوئے جڑا دوے دی جان دی بھی حفاظت کرے عزت دی بھی حفاظت کرے دے مال دی بھی حفاظت